حسین جگ کا حسین کون حسین وہ مرتضیٰ کا وہ مصطفیٰ کا وہ کون حسین وہ خشکیوں کا وہ سمندروں کا وہ قلندروں کا کون حسین گلے امامت نشان حیدر چراغ مسجد غلاف کعبہ وقار منبر حسن سجدہ کون حسین کون حسین میرے بڑے گل پوچھے تھے میں اس سونے حسین کا تعارف کرا دارین کا سلطان حسین بن علی ہے دارین کا سلطان حسین بن علی ہے پڑھتا ہوا قرآن حسین بن علی ہے پڑھتا ہوا قرآن حسین بن علی ہے اگر سبحان اللہ کہو دے اگلی گل کراں جی میرا محمد آلہ اے میرے محمد دا معیار آلہ کردار آلہ وقار آلہ گفتار آلہ دستار آلہ ان میرے محمد دا ہر یار آلہ میرے محمد دی خلوت بھی آلہ میرے محمد دی جلوت بھی آلہ میرے محمد دا اٹھنا بھی آلہ میرے محمد دا بیٹھنا بھی آلہ میرے محمد دی سیرت بھی آلہ صورت بھی آلہ اخوت بھی آلہ نبوت بھی آلہ میرے محمد دا تاج آلہ میرے محمد دا مزاج آلہ میرے محمد دا میلاد آلہ میرے محمد دا عنوان آلہ میرے محمد دا بیان آلہ میرے محمد دا قرآن آلہ میرے محمد دا دورہ دماغ شمان آلہ میرے محمد دا معیار آلہ کردار آلہ وقار آلہ میرے محمد دا ویر حیدر کرار آلہ میرے محمد دی خلوت تے جلوت تے اٹھنا تے بیٹھنا تے کھانا تے پینا تے جاگنا تے سونا ہر چیز میرے محمد دی آلہ انجے میرے محمد دی آل آلہ کالے رنگ دا بلال آلہ جی چیز نسبت میرے محمد نال ہو گئی اس نسبت والی چیز بھی آلہ عرض کر رہا سی کربلا دی وادی دے اندر حسین نے اگر کسے نو پکارے